برادران گرامی قدر، اس انسان نو رب ذوالجلال نے پیدا فرمایا۔ اللہ کریم نے جیڑا سب تو بڑا حکمت والا ہے، سب تو بڑا دانائی دا مالک ہے، رب ذوالجلال نے کسی بھی چیز نو بغیر مقصد تو پیدا نہیں فرمایا۔ اللہ کریم نے کائنات دے اندر ایک ذرے تو لے کے عرش اعلیٰ تک جو کچھ بھی بنایا، اللہ کریم نے ہر شے نو کسی مقصد دے واسطے پیدا فرمایا۔ ضمناً ایک گل میرے ذہن دے اندر آ گئی، بادشاہ کوئی بیٹھا ہوا ہے اپنے تخت دے اتے، بڑے ناز و نعمت دے نال، بڑی اپنی شان و شوکت دے نال، ایک مکھی بار بار آ کے دے چہرے تے بیٹھ جاندی ہے، بار بار او دے منہ تے مکھی بیٹھ جاندی ہے، تنگ آ گیا، اڑاندا ہے بار بار۔ آخر کار وہ آکھن لگا، یار پتہ نہیں رب نے اس مکھی نو کیوں پیدا کیتا، یہ میں تنگ کر رہی ہے، فضول ہے۔ اس نے اپنے ذہن دے مطابق یہ گل کیتی، پتہ نہیں اللہ نے اس مکھی نو کیوں بنایا۔ کول کوئی اللہ والا درویش بیٹھا ہویا سی، جس دا تعلق رب دی ذات نال سی، جس دیاں دل دیاں آنکھاں بھی روشن سن۔ اس نے آکھیا، بادشاہ سلامت، اس مکھی نو اللہ کریم نے مغروراں دا غرور توڑن واسطے پیدا فرمایا ہے۔ اللہ پاک نے اس نو متکبر اور غرور لوگاں دا غرور مکان واسطے پیدا فرمایا۔ تو آپ پہ سوچ لائے، اتنا بڑا بادشاہ ہو کے چھوٹی جی مکھی تو تنگ آ گیا ہے، اس تو عاجز آ گیا ہے، پھر جھک جا اس رب دے سامنے جس دی نکی جی مخلوق تنگ کر سکتی ہے، اور رب خالق کتنا قدرت والا ہوئے گا۔ بہرحال دوستان گرامی قدر، میں عرضے کر رہے ہاں، اللہ کریم نے ہر چیز نو پیدا فرمایا، کسے نہ کسے مقصد دے نال اور کسے حکمت دے تحت پیدا فرمایا۔ پہاڑ، دریا، درخت، زمین و آسمان، ہر شے دیاں اللہ کریم نے بے شمار حکمتاں مقرر فرمائیاں نے۔ اے نہیں ہو سکدا کہ باقی ساری ہر شے کسے مقصد واسطے ہوئے تے انسان نو اللہ کریم بغیر مقصد دے پیدا فرما دے وے، انج نہیں ہو سکدا۔ برادران گرامی قدر، اللہ کریم ساری زمین و آسمان دا خالق و مالک، رب ذوالجلال نے زمیناں نو پیدا فرمایا، کسے مقصد دے تحت پیدا فرمایا۔ زمین دے اتے سبزہ اگایا، درخت لگائے نے، اللہ کریم نے سمندر پیدا فرمائے نے، دریاواں نو بنایا، رب ذوالجلال نے پہاڑ پیدا فرمائے نے، ہر شے میرے خالق نے پیدا فرمائی ہے۔ زیوکار بھائیوں، اگر کائنات اندر نظر دوڑا کے ویکھیے، رنگا رنگ بہاراں نظر آون گیاں، طرح طرح دی اللہ دی قدرت دے شاہکار نظر آون گے۔ میرے خالق نے کسے شے نو بے مقصد نہیں بنایا، بلکہ کسے خاص حکمت دے تحت پیدا فرمایا۔ پھر انسان نو دعوت فکر دیتی ہے، اے انسان مشرق تو لے کے مغرب تک ویکھ لے، شمال تو لے کے جنوب تک ویکھ لے، تن خدا دی خدائی دا شاہکار ہر شے نظر آوے گی۔ اس کائنات دے اندر پھر اپنی ذات نو بیدا جاویں، تن پتہ چل جائے گا تیرے رب نے تن بڑا اعلیٰ بنایا، رب ذوالجلال نے تن تے میں دعوت فکر دیتی ہے۔ فرمایا، افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون۔ برادران گرامی قدر، میرے اللہ کریم نے فرمایا، اے انسان، کیا تو اے سمجھ لیا کہ تیرے رب نے تن بیکار پیدا فرمایا؟ اے انسان، کیا تو اے ذہن تے نہیں بنا لیا کہ تیرے رب نے تن ہنجی بنا دیتا، بس تو دنیا اندر آویں گا، زندگی گزار کے چلا جائیں گا، کھاویں گا، پیئیں گا، بچے پیدا کریں گا، دنیا اندر عیاشی کر کے ٹر جائیں گا۔ اگر تیرا اے خیال ہے تو یاد رکھ لے، اے خیال تیرا جھوٹا خیال ہے۔ تیرے رب نے تن پیدا فرمایا، اپنی بندگی واسطے بنایا۔ اللہ
کریم نے ارشاد فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اللہ کریم نے جنہاں نو پیدا فرمایا، انساناں نو پیدا فرمایا، اپنی عبادت دی خاطر پیدا فرمایا۔ برادران گرامی قدر پھر سوچن دی گل ہے، اللہ کریم جس نے سانو زندگی عطا فرمائی ہے، جس نے سانو نعمت عطا فرمائیاں نے، او رب ساڈے تو کی تقاضا پیا کردا ہے؟ رب چاہندا ہے کہ میرا بندہ میری قدرت دا شاہکار ہے، جدوں دنیا تو جاوے اس حال وچ جاوے کائنات دے نال راضی ہوے، رب دی ذات بھی اس طرح راضی ہوئے۔ برادران گرامی قدر علماء و صوفیاء فرماندے نے بچہ جدو دنیا ہوتے آندا ہے، دنیا ہوتے آندا ہے، روندا پہ آندا ہے، چیخدا چلاندا پہ آندا ہے، لیکن باقی لوگ دی آمد تے خوشیاں دا اظہار کر رہے ہوندے نے۔ باپ بھی خوشیاں منا رہے ہیں، ماں دے چہرے تے بھی مسرت دا اظہار ہے، بہنا بھائی بھی خوشیاں مناندے پے نے۔ اللہ کریم نے ساڈے تے کرم فرمایا، سن اپنا بیٹا عطا فرمایا، سن بھائی عطا فرمایا، سن کوئی بھی رشتے والا عطا فرمایا۔ برادران گرامی قدر ہر بندہ جدو دنیا ہوتے آندا ہے، اس دے اہل و عیال، او دے رشتے دار، او دے تعلق والے خوشیاں منا رہے ہوندے نے۔ علماء فرماندے نے اے انسان تن زندگی گزارنی چاہی دیئے، تو دنیا تے آویں، تو آپ روندا پیا ہوویں، تن سارے ویکھن والے مسکرا کے خوشیاں دا اظہار کر رہے ہوندے نے۔ زندگی دنیا دے اندر انج کر کے گزار کے جا، جدوں تیرا آخری ویلا آوے، تو رب دی بارگاہ دے اندر جاویں، تو اپنے اللہ کریم دے انعامات نو ویکھ کے مسکرا رہے ہوویں، تیرے تعلق والے، تیرے نال محبت رکھن والے تیری یاد اندر آنسو بہا رہے ہون، انہاں ساریاں دے لباں تے ہی صدا ہوے مولا تیرا محبت کرن والا بندہ، دنیا تے رشتیاں دے اندر پرون والا، دنیا دے اتے انساناں دے واسطے رحمت دا پیکر بننے والا، اے بندہ تیری بارگاہ دے اندر جا رہا ہے، مولا اسی گواہی دینے ہاں اے بندہ تیرا بڑا نیک بندہ ہے، مولا اسی دے نال راضی ہو گیا، ہاتھ اٹھا کے دعا کر دیا مولا تو بھی اس دے نال راضی ہو جا۔